بعد فقد قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید والفرقان الحمید اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد آمنت باللہ صدق اللہ مولانا العظیم یا صاحب الجمال و یا سید البشر من وجہک المنیر لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ تو ایک قصہ مختصر گنج بخش فیض عالم مظہر نور خدا ناکساں را پیر کامل کاملاں را رہنما ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ جو سر پہ رکھنے کو مل جائے نالے پاک حضور جو سر پہ رکھنے کو مل جائے نالے پاک حضور جو سر پہ رکھنے کو مل جائے نالے پاک حضور تو پھر کہیں گے کہ ہاں تاجدار ہم بھی ہیں تو پھر کہیں گے کہ ہاں تاجدار ہم بھی ہیں حضرات وقار قابل قدر دوستو واجب الاحترام بزرگوں نوجوانوں نالین مصطفیٰ عظمت نالین مصطفیٰ دے سبجیکٹ تے اے آج تیسری نشستے دعا کرنا اللہ کریم ساڑھی حاضرینوں اپنی بارگاہ دے اندر درجہ قبولیت عطا فرمائے پہلی نشست میں عرض کیتا سی لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد دے تحت کہ اللہ نے مکے دی قسم سے لئی بیان کی تھی کہ محبوب اے تیری جائے قیام ہے محبوب دا سراپا وجہ بنا مکے دی قسم بیان کرن دا تے پورے جسم مقدس دے آزاد وچوں ایک جز بندے دے پیر ہوندے دے تے پیراں دا براہ راست نالین نال تعلق ہوندا ہے تے نالین سرکار پہن کے چلیا کردے سی اور ایک گفتگو دوسری نشست بھی چلی اج دے جمعۃ المبارک تے عظمت نالین مصطفیٰ تے عشق مصطفیٰ دا زاویہ رکھ کے گفتگو سنن والے ہو اللہ کریم نے قرآن مجید فرقان حمید اندر فرمایا ان الصفا والمروہ من شعائر اللہ صفا تے مروہ شعائر اللہ یعنی اللہ دیاں نشانیاں نے شعائر شعیرتن دی جمع ہے شعیرہ کہندے نے علامت پہچان تے نشانی شعیرہ کنوں کہندے نے علامت پہچان نشانی ریاست پاکستان دا پرچم ریاست دی علامت ہے یونیفارم آرمی دا ہوئے پولیس دا ہوئے وہ یونیفارم ریاست دی علامت ہے اے بندہ
بخار ہوئے تو ٹمپریچر چیک کرنے واسطے تھرمامیٹر منہ وچ رکھنے ہیں، وہ پارا ہائی ہوندا تے لو ہوندا ہے، وہ اس چیز دی علامت ہوندی ہے بندے دی توجہ بخار دی طرف فوراً جاندی ہے۔ یہ پکھا چلدا پیا ہے، پکھا چلنا بجلی دی موجودگی دی علامت ہے، دھیان بجلی وال جاندا، بجلی ہے پکھا بند ہو جائے گا، پنکھا بند ہو جائے گا تے اے علامت ہوئے گی توجہ بجلی وال جائے گی، بجلی بند ہو گئی۔ کوئی علامت ہوندی ہے، پہچان ہوندی ہے، جے وال ویکھیاں توجہ کسے وال جاندی ہے۔ کعبۃ اللہ شاعر دین چویں کعبہ شریف نو ویکھیے تے رب یاد آ جائے، آکھو سبحان اللہ۔ قرآن مجید شاعر اسلام وچوں میں اگر قرآن مجید وال ویکھیے تے رب یاد آ جاندا ہے۔ مسجد شاعر اسلام وچوں میں مسجد وال ویکھیے تے اسلام وال توجہ جاندی ہے۔ نماز ہو گیا، نماز ہو گئی، روزہ، میں مثال دے کے تمہیں سمجھان لگا ذرا۔ زکوٰۃ شاعر اسلام وچوں میں، اذان، کلمہ طیبہ، یہ ساریاں جڑیاں چیزاں نے شاعر اسلام وچوں نے، مطلب اذان ہوندی ہے تے پتہ لگ جاندا نا مسلماناں دے ایتھے مقام ہے، اللہ وال توجہ فوری جاندی ہے۔ نماز ویکھو تے اللہ وال توجہ جاندی ہے، یہ دا مطلب ہے کہ جے دے وال ویکھ کے رب یاد آ جائے اسلام دے شاعر وچوں۔ بات سمجھانے میں کامیاب ہو گیا بھئی۔ شاعر اسلام شاعر دین کنوں کہندے نے؟ میں سوکھا تے سمپل تے سادہ کردا پیا سا، مثالاں دے کے سمجھایا میں کہ شاید تانوں سمجھ نہیں آئی۔ بھئی جنوں ویکھ کے رب یاد آ جائے، توجہ رب وال چلی جائے، او وے دین دے شاعر وچوں۔ رب کائنات نے شاعر اسلام دیاں گلاں قرآن وچ بیان کیتیاں۔ سورۃ البقرہ دے اندر آیت نمبر 158 اے دے اندر ان الصفا والمروہ من شعائر اللہ، اللہ نے صفا تے مروہ نوں شاعر اللہ بیان فرمایا۔ پھر سورۃ المائدہ دی آیت نمبر 2 دے اندر اللہ کریم نے شاعر اسلام بے شمار چیزاں اللہ نے دے اندر دین دے شاعر بیان کیتے۔ اسی طرح پھر سورۃ الحج آیت نمبر 32 اور 36 دے اندر اللہ نے شاعر اسلام بیان کیتے۔ رب کائنات نے 4 مقام تے اسلام دے شاعر بیان کیتے، لیکن اے نہیں فرمایا کہ بس اینے دے اینے ہی نے، مطلب کچھ بیان کیتے لوکاں نوں دسیا بھی اے ایک لیول ہے، اے ایک سٹیٹس ہے، اے ایک سٹینڈرڈ ہے، اے جڑیاں چیزاں نے انہاں ول ویکھیاں رب یاد آ جاندا۔ بولو انہاں ول ویکھیاں رب یاد آ جاندا۔ امام الانبیاء دے غلام اللہ دا قرآن پڑھیا، رب کائنات نے شاعر اسلام دا تذکرہ قرآن مجید فرقان حمید اندر فرمایا، لا ریب کتاب اندر فرمایا، شاعر اسلام دا تذکرہ فرمایا۔ اللہ فرماندا ان الصفا والمروہ من شعائر اللہ، مروہ اللہ دیاں نشانیاں نے، اللہ دے شاعر وچوں نے، اللہ دیاں علامتاں نے۔ صفا تے مروہ وال جدوں تو ویکھیں گا تے تینوں رب یاد آ جائے گا، اے دا مطلب ہے تیری توجہ اللہ وال ٹر جائے گی۔ اے صفا تے مروہ اے پتھر ہی نہ اے بے جان پتھر نے، اے نہ وال ویکھیا رب کیوں یاد آ جاندا ہے؟ مفسرین کرام ائمہ مفسرین صفا تے مروہ دی وجہ بیان کردے نے کہ شاعر دین وچوں اس واسطے وے کہ صفا تے مروہ اے اسماعیل حضرت حاجرہ سلام اللہ علیہا یا زوجہ خلیل اللہ ابراہیم خلیل اللہ علی نبینا و علیہ السلام، حضرت حاجرہ میری مراد رضی اللہ عنہا، انہاں دی امتحان گاہ سی کیڑی جگہ؟ اے جڑی صفا پہاڑی ہے، اے جڑی مروہ پہاڑی ہے، انہاں دی حضرت اما حاجرہ دی اے امتحان گاہ سی۔ ایتھے مائی صاحبہ نے امتحان دتا، امتحان بڑا ڈاڈا سی، صبر دا امتحان سی، رضا الہی دا امتحان سی، صبر ایڈا کہ شوہر ایتھے چھوڑ کے گیا تے جان لگیا دس کے گیا رب کائنات دا حکم ہے، اس واسطے ایتھے میں تینوں چھوڑ کے چلیاں۔ ایتھے صفا تے مروہ دیاں پہاڑیاں دے قریب نہ بندہ سی نہ بندے دی ذات سی، نہ بندہ سی نہ بندے دی ذات سی، اوتھے کوئی شے نہیں سی، نہ اوتھے پانی سی نہ خوراک سی، کوئی شے نہیں۔ ایڈا صبر ہے، چھوٹا جا بچہ ہے، حضرت اسماعیل نبی اوتھے نے اپنی اڈیاں پیرے کردے نے، حضرت اما حاجرہ نے زبان تے شکوا نہیں لیا، شکایت نہیں کیتی اس واسطے کہ آزمائش گائے، امتحان گائے۔ صفا تے مروہ ایسی امتحان گائے جتھے اسماعیل حضرت حاجرہ نے پھر دوڑاں لائیاں۔ دوڑاں کدے واسطے لائیاں؟ بیٹا اسماعیل نبی جس ویلے اپنی اڈیاں رگڑدا پریشان پیاس دے نال، اما جی نے صبر دا مظاہرہ کیتا، رضا الہی واسطے اوتھے قیام کیتا تے صفا تے مروہ تے دوڑیاں۔ اے جدوں دوڑیاں نا
رب کائنات نو حضرت اما حاجرہ دا دوڑنا ایڈا پسند آیا کیونکہ صبر سی اللہ واسطے رضا الہی واسطے تھے دوڑا پہیاں لاندیاں سن جدو دوڑا لاندیاں سن آئمہ مفسرین فرماندے نے اما حاجرہ دے قدم لگے جس واسطے اس پاڑی دے اتے قدم لگے جدوں تلوے لگے اونا تلویاں دے تعلق دی وجہ دے نال اونا تلویاں دی نسبت دی وجہ نال اے تے نہیں میں جاندا اما حاجرہ نے پیراں وچ نالین پائے ہوئے سی یا نالین لائے ہوئے سی پر میں اینی گل ضرور جاننا وا جے نالین پائے ہوئے سی تے نالین اونا صفا تے مروہ پتھراں نال ٹکرائے تے صفا تے مروہ نو اللہ نے فرمایا اے اللہ دیاں نشانیاں بن گئیاں نے اے شاعر اللہ دا درجہ مل گیا ہے تے اگر نالین نہیں سی پائے تے تیری نسبت اے نالین دی قدمہ نال ہوندی ہے اس قدم نو نالین دے چمن دا موقع ملدا ہے جس ویلے اے نالین جُتی جڑی ہے پیراں نو چمدی ہے ایک نسبت تے ریلیشن بندا ہے اسے مرتبے تے اسے نسبت نال او پتھر نے حضرت اما حاجرہ دے پیراں نو چمیاں تے بوسے لے اما حاجرہ دا وہی تعلق تے نسبت قائم ہویا وہی نسبت قائم ہوئی جڑی نسبت جوتے نو قدمہ نال ہوندی ہے اگر نالین پہنے ہوئے سی تے شاعر اللہ دی بنن دی وجہ اے نالین اما حاجرہ بن گئی اگر نالین نہیں پہ سی تے میرا تصور نقشے نالین اما حاجرہ وال جاندا ہے میرا تصور نقشے نہ لینے کیونکہ وہ نقش بن گیا پیر جدو لگیا نا اس پہاڑی تے پہاڑ جتی دے مرتبے تے آ گیا نال دے مرتبے تے آ گیا نال لین دے مرتبے تے آ گیا جڑی نسبت جتی نو پیر نالے وہی نسبت اس پتھر نو پیر نالے اسے مرتبے تے آ گیا لیکن اما انہاں پتھراں تے جدو دوڑ دی رہی نبی جوتے پہن دے رہے نوح علیہ السلام جوتے پہن دے رہے لوگوں نالین جوتے دا لفظ اس لیے استعمال کیتا کہ اردو وچ اسی نالین عربی وچ استعمال کرنے ہاں تے نالین ایسی وہ چیز جڑی زمین تو بندے دے پیر نو بچاندی ہے اونوں نال آکھیا جاندا ہے ہن اگے چلو یار جدو اما حاجرہ سلام اللہ علیہ کعبۃ اللہ دے قریب یعنی اس جگہ تے صفا تے مروہ تے دوڑ دیاں نے آپ دے نالین دیاں عظمتاں دا عالم ہے کہ صفا تے مروہ جڑیاں پہاڑیاں نے رب کائنات فرماندا ان الصفا والمروۃ من شعائر اللہ اللہ فرماندا ہے جڑی صفا ہے اے اللہ دے شاعر چویں اے جڑی مروہ پہاڑی ہے اللہ دے شاعر چوں صفا نو صفا اس لیے آکھیا جاندا ہے علامہ اسماعیل حقی کہندے نے کہ صفا تے آدم صفی اللہ اس جگہ تے صفا تے پیر لگے تے انہوں صفی اللہ بنا دیتا حضرت اما حوا دے پیر لگے تو انہوں مروہ بنا دیتا امراتن چونکہ عورت نو آکھیا جاندا ہے اے دے تو مروہ بن گیا تے مروہ پہاڑی نو آکھیا جاندا ہے مفسرین نے اپنی گلاں لکھیاں میں جڑی ہن تیری توجہ دلانا چاہنا عظمت نالین مصطفیٰ تے خطاب سنن والے اما حاجرہ کون نے ام اسماعیل نے تے زوجہ خلیل اللہ نے نبی دی امائے نبی دی بیویے نبی دی امائے نبی دی بیویے نبی دی امائے نبی دی بیویے اے غیر نبی دے نالین لگ جان تے صفا تے مروہ اللہ دیاں نشانیاں وچوں نشانی بن جاندی ہے تے جے میرا مصطفیٰ امام الانبیاء دے نالین لگ جان او جگہ پھر کڈی عظمتاں تے شاناں والی بن جاندی ہوئے تساں ایڈی ٹھلی سبحان اللہ آکھیے نا تے میں یار مینوں ٹھنڈ پے گئی اچھی آکھو سبحان اللہ ذرا میں دسنا اے چاہنا تھا مینوں ایڈا زور لان دا شوق نہیں ہوندا میں چاہنا جدوں گل سمجھ چا جائے ایک گل مکے تے سبحان اللہ دی چھل لائے ذرا میں چاہنا صفا تے مروہ غیر نبی دے نالین لگن تے شاعر اللہ وچوں بن جائے او دے والے ویکھیاں رب یاد آ جائے اللہ وال توجہ چلی جائے امتحان گائے اما حاجرہ دی نالین لگے اما حاجرہ دے اے غیر نبی دے قدم لگن تے شاعر اللہ بن جائے تے خود میرے مصطفیٰ دے نالین دیاں عظمتاں دا کی عالم ہوئے گا رفاتاں دا کی عالم ہوئے گا اسی ایسے واسطے عظمت دے نالین مصطفیٰ دے گن گانے ہاں اسی کہنے سرکار دے نالین دا نقشہ جیب وچ رکھنا چاہیے ہر ویلے چم کے او دے تو فیل دعاواں منگنیاں چاہیے رب برکتاں تے رحمتاں دا نزول فرما دیندا ہے بولو رب برکتاں تے
اللہ برکتاں تے رحمتاں دا نزول فرما دیندا امام الانبیاء دے غلام اور دوسرا مقام پڑھنا اللہ دے قرآن نالے نے مصطفیٰ دی عظمتاں سنن والے اللہ قرآن مجید فرقان حمید اندر فرماندا ہے سورۃ الحج اندر اے سورۃ البقرہ آیت نمبر 158 پڑھی ان الصفا والمروہ من شعائر اللہ تے عظمت دے نالے نے مصطفیٰ تے دلیل پیش کیتی او اللہ دا قرآن پڑھنا دوسرا مقام پڑھنا رب کائنات نے سورۃ الحج آیت نمبر 32 دے اندر فرمایا اس مقام تے رب کائنات نے شاعر اللہ دا تذکرہ فرمایا اللہ دی نشانیاں اللہ دی علامتاں جنہاں وال ویکھیاں رب یاد آ جائے اللہ وال توجہ چلے جائے اللہ فرماندا ہے میریاں علامتاں نے جویں ریاست دی علامت پرچم ہوندا کرنسی ہوندی ہے یونیفارم ہوندا ہے او دی بے حرمتی نہیں کیتی جاندی بول بول او دی بے حرمتی نہیں کیتی جاندی ریاست نو خطار قرار دیندی ہے ڈکلیئر کر دی ہے اے بندہ جڑا ریاست دی کرنسی یونیفارم یا ریاست دی علامتاں تے پہچان دی بے ادبی کرنا لے بے حرمتی کرنا لے لہذا اس بندے نو اندر دیو اسی طرح اللہ دے قرآن نے اے جڑی رب کائنات دی نشانیاں نے اے شاعر اللہ نے میں دسنا چاہنا انہاں دی بے حرمتی تو اللہ نے منع فرمایا تے عزت تے عظمت دا رب کائنات نے لوکاں نو حکم دیتا اللہ فرماندا جڑیاں میریاں نشانیاں نے او دی عزت کرنی ہے عظمت کرنی ہے او دی حرمت دا خیال کرنا ہے اجے بھی گل پوری طرح جے کھول کے میں تانوں نہیں سمجھا پایا میں دسنا چاہنا پچھلے جمعہ المبارک دے تابوت سکینہ اندر موسیٰ نبی دے نالین موجود سن سکینہ اندر اے نالین موسیٰ کلیم اللہ سی وہ جڑے باعث برکت باعث رحمت سی جتھے شاعر اللہ اندر شاعر اللہ دی لسٹ اندر کعبہ بھی ہے قرآن بھی ہے نماز بھی ہے اذان بھی ہے کلمہ بھی ہے جویں اسی طریقے دے نالین مصطفیٰ بھی شاعر اللہ دے اندر موجود نے نبی دے تلوے جیسے چمڑے دے ٹکڑے تے لگ دے نے اس چمڑے دے ٹکڑے نو شاعر اللہ کہا جائے گا او دی عظمت نو تسلیم کیتا جائے گا او دی رفت نو تسلیم کیتا جائے گا او دا ادب منیا جائے گا احترام منیا جائے گا او دی بے ادبی کرنے والے اللہ دے عذاب دے مستحق ہوندے نے میں پچھلے تو پچھلے شہر جمعہ المبارک دے دس چکیاں تابوت سکینہ دا قوم عمالقہ نے جس ویلے بے ادبی کیتی او دے اندر نالین سی پیغمبر کلیم اللہ دے انہاں تے رب دا عذاب آیا لہذا نالین مصطفیٰ دی عظمت دا رب دا قرآن حکم دیندا ہے تے بے ادبی تو بچن دا حکم دیندا ہے رب کائنات نے سورۃ الحج آیت نمبر 32 اندر فرمایا رب کائنات فرمایا ذالک ومن یعظم شعائر اللہ فإنہا من تقوی القلوب قلب دی جمع رب کائنات نے فرمایا ذالک حکم اے ہوئی ہے حکم اے ہوئی ہے آرڈر اے ہوئی ہے آرڈر اے ہوئی ہے اللہ دا آرڈر اے ہوئی ہے ذالک اے ہوئی گل ہے جے حکم ہے جے آرڈر ہے جے ومن یعظم شعائر اللہ جڑا بندہ تعظیم کرے گا اللہ دیاں نشانیاں دی ہائے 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 جڑا اللہ دیاں نشانیاں دی تعظیم کرے گا شاعر اللہ دی عزت نو مننے گا دل وچ احترام کرے گا ادب کرے گا مثلا نبی دے کپڑیاں دا احترام کرے گا نبی دی لاٹھی دا احترام کرے گا نبی دی پگڑی دا احترام کرے گا نبی دی تربت دا احترام کرے گا نبی دے شہر دا احترام کرے گا نبی دے گنبے تے قبیلے دا احترام کرے گا جڑی جڑی شے دی نسبت نبی نال ہو گئی جڑی شاعر اللہ نبی دا لیاندا قرآن مننے گا نبی دی دتی ہوئی مسجداں دا ادب کرے گا شاعر اللہ دا ادب کرے گا گل ہے سمجھانا چاہنا حکم میں ہوئی ہے جڑا بندہ شاعر اللہ دی شاعر اللہ نو مننے گا ادب کرے گا ہونا مضمون وال جڑا نبی دے پیراں نال لگے ہوئے نالین دیاں عظمتاں نو مننے گا نبی دے پیراں نال لگیاں ہویاں اے نالین کھڑاواں تے جوڑیاں دی عظمت نو مننے گا او دی بے ادبی تو رب دی توبہ منگے گا اللہ دی پناہ منگے گا او نا جوڑیاں دا ادب کرے گا اپنے سر دا تاج بنائے گا او نا نو چومے گا اکھاں تے رکھے گا انج سمجھ لو شہزاد قدر شاہ تینو انج سمجھا دے وے اونا نے چمے گا اونا دے تو فیل رب کو دعا منگے گا مننے گا اے او شے وے جڑے نبی دے پیراں نال لگی ہے رب فرماندا جڑا اے شاعر اللہ مننے گا اے دی تعظیم کرے گا تعظیم دا حکم قرآن تو ثابت ہویا اگے چل اللہ فرماندا فإنّا بالتقوى القلوب
دلان دا تقوی ہے دلان دا تقوی لوگوں نماز پڑھ دیا تقوی ملدا ہے نا روزہ رکھ دیا تقوی ملدا ہے اللہ دا قرآن پڑھنا اللہ فرماندا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون بولو جی سبحان اللہ کو اللہ فرماندا روزے اس واسطے دیتے نے تانوں متقی بنانا ہے تانوں پرہیزگار بنانا ہے تانوں تقوی دینا ہے تقوی دی بنیاد روزہ ہے تقوی ملے گا روزہ رکھو گے لوگوں نماز پڑھو گے تقوی نصیب ہوئے گا قرآن پڑھو گے تقوی نصیب ہوئے گا کعبۃ اللہ نو دیکھو گے تقوی نصیب ہوئے گا حج کرو گے تقوی نصیب ہوئے گا تانوں زہد ملے گا تانوں ورع ملے گا اللہ وال توجہ ہو جائے گی عبادت ملے گی ریاضت ملے گی خشوع و خضوع ملے گا حضور قلب نصیب ہوئے گا حضور قلب نصیب ہوئے گا انہاں ساریاں جائزاں چیزاں نال تقوی ملدا ہے تے میں ہن پوچھنا چاہنا سرگودا روڈ تے بیٹھن والے مجددیہ مسجد جے بیٹھن والے ذرا عشق تے محبت نال ذرا تم پا کے تسی آجے اوے تو کی سمجھیا عبادتاں نال کلا تقوی ملدا ہے اللہ فرماندا جڑیاں میریاں علامتاں نے جڑیاں میریاں نشانیاں نے جڑیاں شاعر اللہ نے وہ جڑیاں مصطفیٰ دے نالین نے انہاں نال وی تقوی ہائے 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 انہاں شیواں نال وی تقوی نصیب ہوندا ہے جے متقی بننا ہے ہونا ذرا ہن اپنے موضوع والا میں بڑا سوکھا تے سلیس تے سمپل تے سادہ کر کے سمجھا دواں اوے نبی دے پیراں دے جوڑیاں نو چومیا کر متقی بن جائے گا نبی دے پیراں نال لگیاں کھڑاواں دیاں تصویراں رکھیا کر متقی بن جائے گا نبی دے جوڑیاں نو دل وچ سجایا کر متقی بن جائے گا اللہ دا قرآن آکھدا جذباتی گلاں نہیں ایموشنل کنورسیشن تو تانوں اپنے وال راغب نہیں کرنا چاہتا کنوینس نہیں کرنا چاہتا لوگوں شعر و شاعری سنا کے نالین مصطفیٰ دی عظمتاں نہیں دسنا چاہتا نالین مصطفیٰ نو چمنا لیو غیور سنی مسلمان بھائیو اللہ دا قرآن آخدا ہے اے جڑیاں چیزاں نے ذالکا ومن یعظم شعائر اللہ اللہ فرماندا اللہ دی نشانیاں نے اے جڑے نالین شاعر اللہ وچ نے ایک تے دی عظمت نو مننا ہے تے دوجا انہاں دے نال تواڈے دلاں نو تقوی نصیب ہوئے گا میں کہا یا اللہ اے دنیا دے اندر بڑے بڑے ناڈو خان لوگ نے یا اللہ گجر برادری ہے جٹ برادری ہے رانا برادری ہے ٹوگر برادری ہے ایم پی ایم این ایز نے وزراء رئیس مشیر نے ریاستاں دے بادشاہ نے خطیب بھی نے علماء بھی نے دنیا دے بڑیاں بڑیاں شاناں والے نے بڑے بڑے حسین تے جمیل نے دنیا دے اندر بڑے بڑے مالدار تے رئیس نے دنیا دے اندر ہر بندہ کہندا ہے میری شان آل ہے میرا مقام آل ہے میری عظمت آل ہے ہر بندہ دنیا اندر اپنی ٹور ٹپا بنان دے چکر چ لگیا ہوندا ہے مولا کریم سونیا میں تینوں پوچھنا چاہنا تیرے قرآن نو پوچھنا چاہنا صحیح ٹور ٹپا کیڑا ہے بندہ وج کے آلا کیڑا ہے اچھی پگ آلا کیڑا ہے پٹے ترا رکھن والا کیڑا ہے جدی ایتھے بھی شان ہوئے جدی اوتھے بھی شان ہوئے اللہ فرماندا لوگوں سن لو ان اکرمکم عند اللہ اتقاکم اللہ فرماندا دنیا تے پگ او دی اچھی ہے جدی میں کراں گا جدی میری بارگاہ وچ پگ اچھی ہوے گی جنوں ترا اچا میں دیاں گا عظمت میں دیاں گا فضیلت میں دیاں گا رفعت میں دیاں گا شان میں دیاں گا مقام میں دیاں گا قرآن نے پکار کے ان اکرمکم عند اللہ اتقاکم دسیا تواڈے وچوں جڑا پرہیزگار ہوے گا اللہ دے نزدیک عزت والا ہوے اویا نبی دے جوڑیاں نو چک کے اپنے تاج وچ سجا لاؤ فإنها من تقوى القلوب او اللہ دا قرآن تیسرا مقام پڑھنا
سورہ طٰہٰ آیت نمبر 96 عظمت نالین مصطفیٰ دیاں گلاں سننا لیو اللہ قرآن اندر فرماندا قال بصرت بما لم یبصروا به فقبضت قبضة من آثار الرسول فنبذتها وكذلك سولت لي نفسی دی سبحان اللہ دی آواز ہے ذرا قرآن پاک دے جڑا بندہ ہن بڑا کنجوس ہوئے گا جڑا قرآن تے بھی نہ بولے میں تہاڈے تو فرمائش نہیں کیتی بھی میں خطاب پیا کرنا تے اٹھ کے میرے تے لکھاں روپیے وار دیو میں تینوں اے بھی نہیں آکھیا بھی میرے اشتہار لا کے پورے سرگودا روڈ تے میں جاواں تے لا چھڈیو جی بھی بڑی بدر شاہ تقریر کردا میں تینوں اے آکھیا بس بھی جدوں میں قرآن پڑھیا کراں تے اچھی رب رحمان دے نام تے سبحان اللہ دی آواز آ او دے تو بڑا پھر بخیل نہیں جڑا کہ بدر شاہ چنگی لگے گی تے سبحان اللہ آکھیں گے نا سانو تے لطف ہی نہیں آندا میں کہ تینوں جے رب دے قرآن تے لطف نہیں آندا تے پھر تینوں نصیبوں دے گانیاں تے لطف آنا ہے تو قرآن سن کے سبحان اللہ دی آواز کر پتہ لگے مجددیہ مسجد دے اندر کسے کہانیاں دے کھاتے نہیں پچل دے رب دے قرآن تے توحید دے نعرے وجدے نے نبی دے فرمان تے نبی دی توحید دے نعرے وجدے نے مصطفیٰ دی توحید دے نعرے وجدے نے کیونکہ اللہ ایک ہون وچ واحد ہے تے میرا مصطفیٰ چنیا ہویا ہونے چ توحید دی شان رکھنا سمجھو وحدانیت ایک ہونا وہ نہ مانیا جنا لئی اچھا سامری جادوگر سی میں تیسرا مقام قرآن دا پڑھیا سامری سی موسیٰ علیہ السلام دا ویلا سی نبی 40 راتاں واسطے کوہ طور تے ٹر گئے اللہ نے فرمایا دریا دے وچ یہ 12 رستے بناتے ہیں نا سواریاں ساریاں لے کے میرے نبی انہوں آکھو دریا پار کرنا او ڈرن اللہ جبریل نو بھیجیا گھوڑے تے سوار ہو کے نا جبریل جدو گھوڑا اپنی سواری جدو دریا وچ پائی نا تے پیچھے پھر سارے دے سارے گھوڑے باقی بھی اس گھوڑے ول ویکھ کے دریا وچ ٹر گئے رب کائنات نے قرآن مجید فرقان حمید دے اندر پورا نقشہ کھچیا جس ویلے او جڑا گھوڑا سی نا جبریل دی جڑی سواری سی او دے جتھے پیر لگ دے سی جتھے او دے سم لگ دے سی سماں اُتے لوہے دے جڑیاں کھڑاواں ہوندیاں نے جنہاں نوں عربک وچ نال آکھیا جاندا ہے او جدوں تھلے جتھے لگ دے سی پیر چکدا سی جدوں اوتھے سر سبز و شاداب گھاس پھوس اوتے سبزا اگاندا سی سامری دی اوتھے نظر پے گئی اونے آکھیا بڑیاں عظمتاں والا سوار ہے کوئی جڑا اس سواری تے بیٹھا ہے تے جیدا فیض حاصل کر کے سواری دے جڑے نالین نے نالین نال جوتے نو کہندا ہے اے دے جتھے کھڑاواں لگدیاں نے اے دے لوہے دے سم لگدے نے اوتھے سر سبز و شاداب دے سبزا اگاندا ہے اونے چپ کر کے اوتھوں اے گھوڑے دے جڑے سماں دے نالین دے تھلیوں مٹی سی چک کے چوئے اپنے کول ایک چمڑے دے بستے وچ پا لئی ایک تھیلے وچ پا کے رکھ لئی نبی موسیٰ علیہ السلام 40 راتاں واسطے اوتھے کوہ طور تے تریت لین گے اونے موٹا اپنے پار کے کول رکھ لئی پچھوں او دے دل نو ایک گل او دے دل وچ آئی ابلیس شیطان نے انہوں گمراہ کیتا چنگے کم واسطے موٹھ مٹی دی انہیں استعمال نہ کیتی انہیں ایک سونے دا پچھڑا بنایا تے پچھڑا بنا کے سونے دا او دے منہ وچ او موٹھ مٹی دی جڑی جبریل دی سواری دے نالین نال لگی ہوئی سی نالین نہ لگی ہوئی سی نالین نہ لگی ہوئی سی عظمت نالین مصطفیٰ سننا لیو او سواری دے نالین انج کہہ لو نقشے پائے عظمت مصطفیٰ سننا لیو او نالین نہیں او کھور نہیں سی نالین نہیں سی نالین جتھے لگے او مٹی سی انہیں جدو دے منہ وچ پائی تے بچڑا جڑا بے جان سی جان والا ہو گیا او گلاں کرن لگ پیا بولن لگ پیا او دے وچ جان پہ گئی اللہ دی قدرت ایسی ہوئی اللہ نے لوکاں نو دسنا سی جنہ سواریاں تے میرے سونے سوار بیٹھے ہون انہاں دیاں سواریاں دے نالین وی جتھے لگ جان او طور تھلیوں پیراں دی چک لئیے تے جے بے جان سونے دے پچھڑے وچ پا دئیے او بے جان جان والا بن جاندا ہے او بولن لگ پیندا ہے گلاں کرن لگ پیندا ہے جدوں گھوڑے اس پچھڑے دے منہ وچ مٹی پائی اللہ دا
دا قرآن کہندا قال بصرت بما لم يبصروا به فقبضت قبضة من آثار الرسول انہیں آکھیا موسیٰ علیہ السلام نے پوچھیا تو لوکاں نوں پیچھے بچھڑے دی عبادت تے لا دیتا اے سونے دا بچہ گلاں کردا سی لوکاں پیچھے رب بنا لیا میں تریت لین گیا سی اوے تو اے کی کیتا انہیں اگوں جڑیاں گلاں کیتیاں اللہ نے اودیاں گلاں قرآن وچ رکھیاں اللہ فرماندا انہیں آکھیا بصرت بما لم يبصروا به جو میں ویکھیا لوکاں نہیں ویکھیا جو میں ویکھیا ہے جو میں ویکھیا لوکاں نہیں ویکھیا میں کی ویکھیا کہندا اے فقبضت قبضة من آثار الرسول رسول جبریل نو آکھیا اثر دی جمع آثار جڑی او گھوڑی جڑا گھوڑا سی نا سواری سی او جبریل دی سواری دے جڑے تھلے نقش سن او جڑی دھوڑ سی نا میں او ویکھیا او جدوں میں ویکھیا سر سبز و شاداب تے میں مٹی چک لئی فنبذتها اونوں اس بچھڑے دے منہ وچ پا دیتا قرآن کہندا سورہ طہ وکذالک سولت لی نفسی تے جو میرے جی نے آکھیا پھر میں اوہی کیتا پھر میں وہی کیتا میں دسنا چاہنا بھئی او جڑی بھئی میں پہلے گل کرنا بھی میں گھوڑے دا تقابل عظمت نالین مصطفیٰ نال کراں تے اے دے تو بڑی پھر جہالت کوئی نہیں تقابل کری دا جڑا کوئی راہ رنگ دا ہوے میں دسنا اے چاہنا اس گھوڑی تے جبریل سوار سی جبریل دا فیض ملیا تے اس سواری دے جڑے نالین سن انہاں دے تھلوں مٹی بے جان جسم نو جان والی کر دی انہی اج سوچ کے سبحان اللہ آکھو جو پوری طرح سبحان اللہ نہیں آکھو خطیب ٹنگیا جاوے نا میں بعد بندے نے غصہ لگ جاتا ہے اچھی سبحان اللہ آکھیا کرو بھئی عقیدہ اہل سنت قرآن دی روح نال پیا بیان کرنا میں آکھیا جبریل کون ہے نبی مصطفیٰ دا صحابی ہے جبریل کون ہے صحابی ہے جبریل کون ہے مصطفیٰ دا صحابی ہے صحابی جس انسانی شکل ہے نور جبریل نور انسانی شکل ہے اپنے نالین جس سواری دی رکاب تے رکھ کے بہ جائے ایڈا فیض ملے اس سواری دے نالین چوں جڑی مٹی آئے او بے جان بچھڑے نو جان والا کرے تے او بولن لگ پوے تے میں پوچھنا چاہنا کتھے صحابی تے کتھے نبی دی شان اے تے جبریل دی سواری ہے تے میرے مصطفیٰ دیاں نالین دیاں عظمتاں دا کی عالم ہے میرے مصطفیٰ دیاں میرے مصطفیٰ امام الانبیاء دی عظمتاں دا کی عالم ہوئے گا میرے نبی دی عظمتاں دا کی عالم ہوئے گا میرے نبی دی شاناں سننا لیو امام الانبیاء دی اے نالین تے جوڑیاں دی عظمتاں دا کی عالم ہوئے گا ظاہر گالے سواری تے سوار تھی جبریل فیض ملیا نالین نو تے سواری دے نالین دی اے شان ہے تے صحابی دی عظمت نالو نبی دا مقام براء البراء ہوندا ہے تے میرے مصطفیٰ دے نالین دی عظمتاں تے بے جان لوکاں نو جاندار کر دین گیاں انہاں دیاں دعاواں پوریاں نہیں ہوندیاں نالین مصطفیٰ دے تو فعل پوریاں ہون گیاں جنہاں دی روح مر چکی ہے جان والی ہو جائے گی جڑے جسم پہ جان ہو گئے نے جان پہ جائے گی جنہاں دیاں زندگیاں بے بہار ہو گئیاں نے انہاں نو بہار آشنا اے نالین مصطفیٰ دے نقوش کر دین گے عظمت نقش نالین مصطفیٰ تو صدقے جاواں امام ناصر الدین دمشقی جامع اللہ سار دے اندر جلد 6ویں صفحہ 3148 دے اندر لکھ دینے امام الانبیاء میرے مصطفیٰ دے جڑے نالین سی اونا دیاں انیاں عظمتاں نے کہ مولا علی نبی واسطے ایک واری اپنے ہتھاں نال نالین خود سیتے خود تیار کیتے تے نبی دی بارگاہ وچ پیش کیتے میرے نبی پاک علیہ السلام واسطے جتی سین والا ہوے تے لوگ معاشرے وچ معیار لوکاں نے اپنے قائم کیتے نے کہندے نہیں یار اے تے جتیاں سین والا بندہ بیٹھا ہے حالانکہ ہاتھ نہ روزی کمان والا اللہ دا دوست ہے اللہ دے ہاتھ تقوی معیار ہے اے تے دنیا والےاں دے معیار نے نا مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ آپ نے نالین اپنے ہتھاں نال تیار کیتے آپ سلائی کیتے امام الانبیاء دی بارگاہ وچ پیش کیتے اچھا اس تو اگے چلو کتاب دا نام الکامل فی ضعفاء الرجال
صفحہ 45 جلد نمبر 9 ایک کتاب معرفت الصحابہ امام ابو نعیم اصفہانی دی کتاب ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ تو روایت ہے اے جلد چوتھی ہے صفحہ 1842 تے بیروتا چھاپا ہے لوگوں تیرا تے میرا نبی امام الانبیاء بیٹھے نے نبی دے صحابہ بیٹھے نے ابو سعید خدری کہندے نے صحابہ انج بیٹھے سن جویں سراں تے پرندے بیٹھے ہون تے صحابہ حرکت نہیں پہ کردے سن بڑے ادب نال تے احترام نال بیٹھے ہوئے سن اچانک امام الانبیاء نے فرمایا میرے صحابہ جویں میں نزول قرآن دا دفاع کرن والا ہاں فرمایا صحابہ وچوں ایک بندہ ہوے گا جڑا تاویل قرآن دا دفاع کرے گا یعنی قرآن دے معنیاں دا یعنی قرآن دی تشریح دا تاویل دا یہ دفاع کرنے والا ہوئے گا ابو بکر صدیق آکھیا یا رسول اللہ میں ابو بکر ہوں گا فرمایا نہیں عمر فاروق اٹھ کے کھلو گے یا رسول اللہ میں عمر ہوں گا میرے آقا فرمایا نہیں تھوڑی دیر بعد گزری میرے امام الانبیاء نے فرمایا وہ ایسا بندہ ہوئے گا جڑا خاصف النال ہوئے گا جتیاں سین والا جوتے سین والا خاصف النال ہوئے گا امام الانبیاء دے غلاموں میرے نبی نے جدو خاصف النال دا اعزاز دے کے آکھیا وہ بندہ جو میں نزول قرآن دا دفاع کرنا وا وہ دفاع وہ تاویل قرآن دا دفاع کرے گا صحابہ کہندے نے اسی ویکھن لگ پے اگے پیچھے کیڑا ہے بندہ جڑا جوتے سیندا ہے جدے بارے نبی خاصف النال آکھیا ہے کہندے ویندیاں اچانک نظر پئی نبی دے کمرہ شریف اندر مولا علی نبی دا جوتا شریف نالین شریف اپنے ہتھاں نال سلائی پہ کر دے سی یعنی صحابہ اعزاز سمجھتے سی میں دسنا چاہنا کہ نبی پاک علیہ السلام دا جوڑا شریف پھڑ لین انہوں سلائی کرن تے نبی دی بارگاہ پیش کر دیں خاصف النال دا اعزاز مولا علی نبی پاک نے عطا فرمایا اچھا یہ وقت کیڑا سی کتاب تلبیس ابلیس امام ابن جوزی دی آپ اپنی کتاب اندر لکھتے ہیں جو خلافت مولا علی دا ویلا ہے نا ان الحکم الا للہ اے دی پھر تعویل کچھ خارجیاں نے کی تھی جنہیں تعداد 25,000 سی انہاں کہا جی مولا علی تے امیر معاویہ دونوں جناب امیر معاویہ تے کفر تے شرک دا فتوہ 25,000 بندے اسلام تو خارج ہو گئے خلافت مولا علی دا ویلا 25,000 بندیاں نے آکھیا جی ان الحکم الا للہ دی تعویل کی تھی کفر تے شرک دا فتوی ہائے انا مدینہ العلم والی بابها مولا علی دلا کے 25,000 اسلام تو خارج ہو گئے حضرت عبداللہ بن عباس آپ نے مولا علی تو اجازت لئی تے مناظرہ کیتا مناظرہ جت کے 10,000 خارجی نو واپس پھر اسلام دے اندر لے آندا جڑے باقی اکڑ کے کھلوتے رہے انہاں نال مولا علی نے جہاد کیتا بہت ہزاراں دی تعداد اندر جہنم کیتے ہیں اس ویلے میرے نبی دا فرمان پھر پورا ہویا خاصف النال او بندہ جڑا تاویل قرآن دا دفاع کرے گا اس پورے واقعہ دے وچوں میں دسنا چاہنا ایڈا وڈا اعزاز اوے نزول قرآن دے دفاع کرنے والے مصطفیٰ نے دتا تے تاویل قرآن دا دفاع کرنے والا اتنا بڑا اعزاز ہوے گا یا رسول اللہ کنوں ملے گا ابو بکر نو عمر نو فرمایا نہیں انہوں ملے گا جڑا میرے جوڑے سین والا ہے جڑا میرے نالین سین والا ہے جڑا خاصف النال ہے مطلب جڑا مولا علی ہے بولو جڑا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ پتہ ہے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ ایڈی شان والا نبی ہے جنہاں ایڈی شان والا نبی دا صحابی ہے جنہاں صاحب النالین آکھیا جاندا سی علی سن خاصف النالین عبداللہ بن مسعود سن صاحب النالین گل مک گئی اے صاحب النالین میرے مصطفیٰ دے اسماء وچوں ایک نام ہی ہے علماء نے لکھیا کتاباں دے اندر لیکن صاحب النالین تے میرا نبی ہے نا اے حضرت عبداللہ بن مسعود صاحب النالین صاحب خادم دے مانیاں وچ یعنی خدمت گزار عبداللہ بن مسعود پتہ کی کریا کردے سی امام الانبیاء تیرا تے میرا نبی جدو کسے مجلس اندر تشریف لے جاندے نبی جدو اپنے جوڑے لانے عبداللہ بن مسعود نے انج کر کے جوڑے اپنے ہتھاں وچ پکڑ لینے تے ایک چمڑے دے تھیلے وچ رکھ کے عبداللہ بن مسعود نے سینے نال لا کے بہ جانا
سینے نہ لا کے بہ جانا کنا چر نبی نے خطاب کرنا مجلس دے نال عبداللہ بن مسعود نے جوڑے لے کے نبی دے نالین سینے نہ لا کے بیٹھے رہنا نبی جدوں تھا مجلس تو فارغ ہونا عبداللہ بن مسعود نے نالی کی کرنا امام الانبیاء دے نالین کڈنے نبی دے پیراں وچ پوا دینے اے صاحب النالین سی جویں نبی دا مشکیزہ چکنا بھی ایک خدمت سی نبی دا مصلی بچھانا بھی خدمت سی نبی دیاں باقی خدمتاں کرنیاں بھی خدمت سی ایویں نبی دے نالین پوانا بھی ایک خدمت سی حضرات عزیز وقار کر میرے نبی امام الانبیاء دا ننا جا صحابی انصاری صحابی سی انہیں میرے نبی دے رستے وچ بہ گیا ننا جا انصاری صحابی کتاب دا نام شرف المصطفیٰ جلد جڑی ہے چوتھی ہے صفحہ 536 ہے بیروت دا چھاپا ہے ایک ننا جا انصاری صحابی جدو رستے وچ بہ گیا نبی اوتھوں دی اولے اولے خرامہ دھیرے دھیرے گزرے نبی دے پیچھے تر پیا نبی جدو ایک جگہ تے آپ نے مقام تے قیام فرمایا نماز پڑھ لگے نبی پاک نے پہلے کھپا پیر لایا انہیں ہاتھ نال پھڑ لیا نبی پاک سجا پیر لایا نبی دا طریقہ سی جدو جتی پاندے نالین پہن دے پہلے دایاں پہن دے پھر بایاں پہن دے جدو اتار دے پہلا بایاں اتار دے پھر دایاں اتار دے نبی نے بایاں نالین اتاریا نال اتاریا انہیں ہاتھ چنج پچھوں نال ہی پھڑ لیا نبی نے دوجا نال اتاریا انہیں سجے ہاتھ چ پھڑ لیا انہیں انج کر کے پہلے منہ دے قریب کر کے پھوک ماری پھر انہیں انج کپڑے نال صاف کیتا ہے انہیں انج کر کے سینے نال لا کے نبی دے پیچھے بہ گیا نبی نے نماز پڑھی جدو فارغ ہوئے نبی انج پیر چکیا انہیں پیراں وچ انہیں پیراں میں پوا چھڑیا انہیں کھپا پیراں میں بھی پوایا دایاں بھی پوایا نبی اپنے کم پھر چلو گے پھر کچھ دے نبی ایویں آندے جاندے رہے انہوں تے لطف آ گیا انہوں تے مزہ آ گیا نبی دے رستے وچ انہیں بہ جانا نبی دے پیچھے ٹر پینا انہیں اسی طرح کے کھڑاواں لانیاں نبی دے پیچھے بیٹھے رہنا نبی دی عبادت اللہ جانے گھنٹوں رہندی ہوئے گی پھر نبی دے پیراں چ جوڑے پوانے انہیں روز ہی کوئی کام کرنا رستے وچ پہ جانا میرا مکی مدنی عربی ماہی میرا ڈھول جتھے گزر دائے رستے وچ پہ جاندا ہے پیراں وچ جوڑے پواندا ہے نالے لواندا ہے میرے نبی نے ایک دن پوچھیا پتر کون ہے انہیں آکھیا سرکار ایک انصاریاں میں ایک انصاریاں فرمایا تینوں کسے سمجھا کے بھیجیا ہے کہ میرے جوڑے لوایا کر تے پوایا کر تے پیچھے بیٹھیا رہیا کر انہیں آکھیا یا رسول اللہ یا حبیب اللہ نہ کسے پڑھایا ہے نہ سمجھایا ہے بس میرا دل چاہتا ہے میں یہ عمل کراں تواڈے نالین نال پیار کراں تے تواڈا دل خوش ہو جائے گا میرے نبی پاک علیہ السلام نے نالی ہاتھ چکے دعا واسطے آکھیا مولا انہیں میری خوشی حاصل کرنے واسطے میرے نالین کپڑیاں نال پونج دے منہ دے قریب کر کے پھوکا مار دے میرے پیراں وچ پواندا ہے کدی لواندا ہے اے نالین مصطفیٰ دیاں عظمتاں دل وچ رکھ کے اے خوشی مصطفیٰ دی حاصل کرنا چاہتا ہے یا اللہ میں مصطفیٰ دعا کرنا ہے مولا تو اے دی زندگی خوشیاں نال تو بالا فرما دے منٹ خطاب ختم کرنا سی 30 منٹ ہو گئے 10 منٹ اوپر نالین مصطفیٰ اللہ سانو سارے چمن دی توفیق عطا فرمائے نقشے کفے مصطفیٰ نال پیار تے محبت کرنے دی توفیق عطا فرمائے اور انہاں دے توفیل دعاواں منگن دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ المبین